بیت اللہ وال جاندے نے اللہ دے گھر دیاں زیارتاں کرن واسطے جاندے نے دل لگ جاندا ہے مسجد بیت مسجد حرام نال دل اٹک جاندا ہے بیت اللہ وال نال بندے دا دل نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزہ مبارک دے نال لگ جاندا ہے جدوں آخری دن آندا ہے تا کئی بندے نال اکھاں وچوں آنسو باندے نے تے روندے نے ہائے ہائے آج مسجد آج ساسی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے گھر تو دور ہو کے جا رہے ہیں آج ساڑھے آخری دن آ گیا ہے اللہ والے ہو برکت والی جگہ ہے مقام والی جگہ گئے عزت شان و شوکت والی جگہ گئے سنیا جے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابیو جیڑا بندہ اللہ تے گھر آ کے حج کردا گے اللہ پاک اس بندے دے سارے گناہاں نوں معاف کر دیندا ہے او بندے انج او کے صاحب آندا ہے جویں نو ماں نے ہونی جنم دتا ہوئے نا ذرا توجہ کریے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نا ایک آن والا صحابی آیا ہے آ کے رد کردہ سونیا ذرا ایک گل دا جواب آپ دیو نا دین اسلام دے اندر سب تو افضل عمل کیڑا گئے فرمایا گے گا اللہ تے کی ایمان لے کر کے آنا ہے تجھا اللہ تے رسول تے کی ایمان لے کر کے آنا گئے فرمایا پھر تے تو بعد کیڑا عمل ہے فرمایا میرے صحابیو تے تو بعد افضل عمل ہے اللہ تے راستے تے اندر جہاد کرنا ہے پھر پوچھیا گیا فرمایا بیت اللہ دا حج کرنا سب تو افضل عمل ہے اللہ تے گھر دیاں زیارتاں کرنا سب تو افضل عمل ہے اوے اللہ والیو اللہ تے گھر دیاں زیارتاں کرنا مسجد نبوی اندر جانا بیت اللہ والے جا کر کے تی اللہ تے اگے رو کر کے تی اپنے پروردگار نو راضی کرنا سب تو افضل عمل ہے صفا مروہ دیاں سائیاں کرنیاں سب تو افضل عمل ہے زم پانی پینا خوش نصیبہ والیانو خوش اللہ والیانو نصیب ہویا کردہ ہے اے اللہ والیو کہ جدو بندہ بیت اللہ والے ٹور چاندہ ہے تی سجدے بیچ پہ کر کے اپنے پروردگار نو آگدہ ہے اللہ میں گناہگار جیا بندہ ماں اللہ میں خطاکار بندہ ماں اللہ میں گناہوں تالی پڑے ہویا تیرے چوکھڑ تے آگیاں ماں اللہ میں پیسہ جمع کر کے آج تیرے دروازے تے آ گیا ماں میرا ارادہ ہے کہ اللہ جی تو میں نو معاف کر دے اللہ سنیا تو میرے تے راضی ہو جا اللہ جی تو میرے تے خوش ہو جا اللہ والے ہو انج کر کے نہ ماجی عائشہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے محبوب پاک نو فرما دیا نے سونیا جدو تواڈے صحابہ تی تواڈے یار نا انج کر کے جہاد کردے نے کافراں دے نال لڑائیاں کردے نے ساڈا بھی دل کردا ہے کہ اسی بھی تواڈے نال جائیے جا کر کے تی کافراں دے نال لڑائیاں کریے تواڈے یار پہلی تدیا دا اجر لے جاندے نے جہاد کر کے تی ساڈا عورتاں دا بھی دل کردا ہے اسی بھی جا کر کے تی کافراں دے نال لڑائیاں کریے تی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ پیاریا گل سن لا تسی بیت اللہ دا جا کے حج کر لونا اللہ جہاد دا بھی ثواب عطا کر دے گا اللہ پاک تانوں نہ صحابہ دے برابر اللہ اجر عطا کر دے گا اللہ پاک اجر عطا کر دے گا